اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم یا بنی لا تشرک باللہ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ علم ساری کائنات دے رنگ برنگ کھانے سونے نبی دی جوواں دی روٹی تو میں وار دیواں آسا ہووے جے موسیٰ کلیم والا سونے نبی دی ہاتھ دی سوٹی تو میں وار دیواں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور۔ او ذات جنہیں توانو تے منو پیدا فرمایا مسلمان بنایا انسان بنایا نبی پاک دی امت جو بنایا اور اللہ پاک نے جمعے والے دن اللہ نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائیے۔ میں دعا کرنا اللہ جس وجہ تو اتے کٹھے ہویاں پھر ایک دفعہ اصلاح دا موقع ہے، اللہ سانو صحیح سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ ساتھیاں دا بھائیاں دا اللہ اونا بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ جس مقام تو قرآن پاک پڑھے ہے اللہ پاک نے قرآن اندر ماں باپ دے حق دا ذکر فرمایا تے اولاد دے حق دا بھی ذکر فرمایا۔ اپنا حق بیان کیتا، رسول اللہ دا حق بیان کیتا، ٹیچر دا حق بیان کیتا، استاد دا، پھر اللہ پاک نے ماں باپ دا حق بیان کیتا، پھر ماں باپ دا اولاد تے کیا کہ اللہ نے یہ بھی بیان فرمایا۔ حضرات، اولاد آج ساڑھے معاشرے دے اندر چھوٹی چھوٹی عمر دے اندر جڑے بچے نے نا ماں باپ دے گستاخ اور والدین نو حقیر سمجھن والے پیدا ہوندے ہی ماں باپ دیاں نافرمانیاں شروع ہو گئی نے۔ ساڑھے معاشرے دے اندر اولاد دی تربیت دی بڑی اہم ضرورت ہے۔ اولاد دی تربیت دے چند اصول نے۔ پہلا اصول ہے کہ جدوں بندے نے شادی کرنی ہے، شادی کرنے واسطے نکاح کرنے واسطے اچھی عورت دا انتخاب کیتا جائے۔ عورت بیوی اچھی ہوئے گی تے جڑا او دے اللہ پاک بطن چو بیٹا عطا فرمائے گا۔ اگر بیوی نیک ہوئے گی پتر بھی نیک ہوئے گا۔ بیوی دا کردار اصاف تنہائی وقت دن اور رات اچھے ہونگے تے اللہ پاک فرماندے نے ان المتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات
فرمایا سچے جڑے لوگ ہوندے نے انہاں نو بندے بھی اگوں اولاد بھی سچی ملدی ہے، اچھیاں واسطے اچھے بریاں واسطے برے، روزے رکھن والے مرد روزے رکھن والیاں عورتاں۔ 22واں پاڑا اللہ پاک نے قرآن اندر نیک لوگاں دا ذکر فرمایا جویں دا بندہ ہوئے گا اللہ پاک اوویں دی اولاد عطا فرما دیندا ہے۔ اولاد دی تربیت سب تو پہلا اصول ہے کہ بیوی دا انتخاب کرنا، اور نبی علیہ السلام نے فرمایا 4 چیزاں دیکھ کے نکاح کیتا جائے۔ پہلی چیز حسن ہے، دوسرا مال، حسب نسب، چوتھے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا دین دیکھ کے نکاح کیتا جائے۔ اگر 3 چیزاں نہ ملن پھر دین نو ترجیح دیتی جائے۔ ایک وقت آئے گا حسن ٹل جائے گا، ختم ہو جائے گا، حسب نسب دے وچوں کوئی عیب نکل آئے گا، مالدار ویکھ کے کرے گا، مال ایک دن ختم ہو جائے گا، دین دیکھ کے کرے گا، یہ تیری زندگی بھی سور جائے گی، آن والی اولاد دے اندر بھی او دے اثرات نظر آؤن گے۔ اولاد دی تربیت دے حوالے دے نال نبی علیہ السلام دے چند فرمان، اور اولاد دی تربیت اندر بیوی دا کردار بڑی محبت دے نال میں اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جڑا پیغام دینا چاہنا، میری دعائے اللہ ساڈا سب دا ایتھے مل بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ ایک بچہ باہر بیٹھا دروازے تے جیڑا بھی گزردا ہے او دے اوپر مٹی پھینک دیندا ہے، تے کسے بزرگ دے سامنے کھڑا ہے، او دے اوپر مٹی پھینکی گئی تے اونے آکھیا کہ لگدا ہے اے دے ماں باپ نے اے دی تربیت اچھی نہیں کی تھی۔ اولاد دی تربیت تو ماں باپ دی پہچان ہو جاندی ہے۔ تے ایک بچہ تیار ہویا، ماں نے کہا جیڑا بھی گزرے او دے نال سلام کرنا، او دے نال محبت دے نال پیش آنا۔ اے بچہ باہر بیٹھا ہے، جیڑا بھی گزردا ہے السلام علیکم ورحمت اللہ، او سوچن والا گزرن والا کہندا ہے لگدا ہے اے دے ماں باپ بھی اچھے نے جنہاں نے اپنی اولاد دی تربیت کیتی ہے۔ حضرات اے جویں ماں باپ ہون گے، کچھ اولاد دا ماں باپ دے اوپر ہی چل دیاں نے، کردار ماں باپ دا دیکھ کے اپنی زندگی گزار دیاں نے۔ میں ایک کہاوت پنجابی لوگ کہندے نے ول تمبے دی کوری ہندی اثر ہمدا وچ بیاں، جو کر دے ماں پیو لوگو اوہو کر دے پتر تیاں، جویں دا زندگی آپ گزاریں گا تیری اولاد نے بھی انج دی گزارنی ہے۔ اللہ سانو نیک اولاد عطا فرمائے، جڑے بے اولاد نے پھر تربیت کرم دی بھی توفیق عطا فرمائے۔ قرآن پاک بڑی محبت نال اللہ دے قرآن والغور کرنا میری دعائے اللہ میں جو کچھ بیان کرا میرے سمیت اللہ سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ ساڈا بیٹھنا جمع ہونا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک دے انہا لفظاں وال اور انہا آیات وال توجہ کرنا درا۔ عزیزان من آمیریا مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ رب دا قرآن بڑی محبت نال سنیاں دے درا، فرمایا یا بنیا یا بنیا، اے بیٹے نو کیا جاندہ بنیا بنی آدم، آدم دی اولاد، یا بنیا اے میرے بیٹے لا تشرک باللہ، فرمایا میرے بیٹے شرک نہیں کرنا۔ اے قرآن نا ایک اللہ دے ولی نے میرے ابیرہ حکیم لقمان اپنے بیٹے دی تربیت کرنے سب نالو پہلا اصول سنیا دے بڑی محبت دے نال میرے پاک پیغمبر علیہ السلام
دے ایک میرے آقا دی بیوی او جدا نام سیدہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ. او لوگو بیوی دا نیک ہونا بڑا ضروری ہے. اولاد بھی اللہ پھر نیک عطا فرما دیندے نے. میرے آقا علیہ السلام دا نکاح ہویا تے میرے پاک پیغمبر علیہ السلام غار ہیرا دے اندر تے میرے آقا دے سامنے آج پہلی دفعہ حضرت جبریل امین آئے نے. اوے نوریاں دے سردار جبریل آئے نے تے آکے آندے نے سونیا پڑھو اقرا اقرا بسم ربک الذی خلق. آقا علیہ السلام فرمان دے نے اما آنا بیکاری ان میں پڑھیا کوئی نے. تے میرے آقا علیہ السلام نو حضرت جبریل نے اج اپنے پران دے اندر سمیٹے تے جسم دے اندر کپ کپی شروع ہو جاندی ہے. آقا اپنے گھر دے اندر آئے نے تے میرے آقا علیہ السلام دی بیوی سیدہ خدیجہ کریاں آقا فرمان دے نے زمبلونی مدثرونی میرے اوپر چادر اوڑ دی جائے چادر دیو نا. اے مدثرونی مدثر کالی کملی چادر نو کیا جانا. میرے آقا علیہ السلام دی بیوی سیدہ نے چادر دی نا. آقا لیٹ جاندے نے تے سیدہ خدیجہ آئیاں نے آکے میرے مصطفیٰ علیہ السلام دا سار اپنی گود دے اندر رکھے آوے تے فرما دیا نے میرے سونے کی گل. فرمایا منو انج لگ داوے کہ جویں میرا آخری وقت آگے آوے انج لگ داوے جویں آخری ویلا. تے سیدہ حضرت خدیجہ فرما دیا نے آندیاں نے سونے کلا واللہ ما یخزیک اللہ ابدا انک لتصل الرحم. فرمایا میرے سونے تسی تے غریباں نال پیار کرنے والے ہو تسی تے یتیماں نال محبت کرنے والے ہو تسی تے لچار لوگاں نال تعامل کرنے والے ہو. لتصل الرحم تواڈے ورگے لوگاں نو اللہ ضائع نہیں جے کریا کر دے. آقا غم زدہ نہ ہویا دے آقا پریشان نہ ہویا دے. جدو کلی بیوی دلاسا دے اور سارے بندے نو دکھ مک جام دے دے بندے دیاں ساریاں تکلیفاں ختم ہو جام دیاں دے. حضرات پہلا اصول ہے جدو بندے نے اولاد دی تربیت دا پہلا اصول ہے کہ نیک بیوی دا انتخاب کیتا جائے. ایسی بیوی نہ لیائی جاوے جڑی آکے زندگی دے اندر کہرام مچا دیتا جائے. اللہ معاف فرمائے ساڑیاں ایسیاں بہنا اے خاوند دا جینا حرام کر کے رکھ دیندیاں نے کر دے اندر تانے ادھر دیاں گلاں ادھر جا کے یاد رکھے آجے. جڑی عورت اپنے کر سسرال دیاں گلاں اپنے جا کے ماں باپ نوں دس دیاں نے او کر زیادہ دیر تک وسیع نہیں کر دے. اصول اولاد دی تربیت دا پہلا بیوی انتخاب کرنا بیوی دا نیک ہونی چاہی دیئے. اے دوسرا انتخاب سنیا جے فرمایا جدو نکاح ہو جاوے تے پھر اولاد دا سوال کرنا تے پروردگار دے کولوں کرنا. اولاد دا دین والا بولو کہونے اللہ اللہ یہ ساری کائنات دا نظام چلان والا اور تو اڈا حصہ بھی پہ جاوے اور محبت نال بولیا جے پیار نال بولیا جے داراؤ. اے دسو سارے جگ نو بنان والا کونے تُسا کہنا اللہ اچھی والا کودرا اللہ. اے دسو سارے جگ نو بنان والا کونے اے دسو سارے جگ نو بنان والا کونے اے وکھو وکھ صورتا سجان والا کونے اے دسو سارے جگ نو بنان
کون اے دسو سارے جگ نو اے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے ہو کے چٹے وال نے اولاد زکریا منگے تے ہو کے چٹے وال نے اے 12 پتر یعقوب نو عطاؤن والا کون اے دسو سارے جگ نو بناؤن والا کون اے دسو سارے جگ نو اے خوب وچ سٹھن پائی یوسف پیارے نو خوب وچ سٹھن پائی یوسف پیارے نو مڑ کے نہ ویکھن پیچھے ابے بچارے نو اے مڑ کے نہ ویکھن پیچھے ابے بچارے نو اے یوسف یعقوب نو ملاؤن والا کون اے دسو سارے جگ نو بناؤن والا کون دسو سارے جگ نو ساری کائنات نو بنان والا کون اللہ دی ذات فرمایا سب نالوں پہلا اولاد اللہ دے کولو منگنی ہن بڑی محبت نال تسی بیدار ہو گئے ماشاءاللہ ادھر ٹیکاں چھڑ دیو گوڈے چھڑ دیو انشاءاللہ غائب ہوئے تے نویں پوا دیاں گے تانوں سارے ساتھی بڑی محبت نال ہم تن گوش ہو کے بیٹھیا کرو جمعے اندر عزیزان من آ میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا اے پہلا حق اے وے کہ اولاد اللہ دے کولو منگنی ہے اے مسلمانوں ساڈا عقیدہ اور ساڈا ایمان ہے کہ اولادہ دین والی ذات صرف پروردگار دی ذات ہے اللہ تو علاوہ اولادہ دین والا کوئی نہیں اللہ تو علاوہ بیٹے تے بیٹیاں دین والا کوئی نہیں نہ لاہور اندر نہ پشور اندر ساری کائنات نو اولادہ دین والا اللہ تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا پامیں لکھ ہنجو آندے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے حضرت زکریا پیغمبر ایک دن ایسا آیا وے میرے ابیرہ مسلح تے کھڑے ہو جام دینے جدو مسلح تے کھڑے ہوئے نے تے حضرت زکریا بڑھے ہوگے عمر بڑی زیادہ ساری زندگی رب کولو منگے آوے ساری زندگی دعاواں کر دیاں گزر گئی ہے رب کائنات نو اے منگنا اے مسلمانوں کئی بندے کئی دن تھاڑیاں دعاواں قبول نہیں ہوندیاں اسی بڑیاں التجاواں کرنیاں اسی رو رو کے دعاواں کرنیاں او یارو کئی بیلا ایسا بھی ہوندہ رے دعاواں اداواں دی وجہ تو قبول ہو جام دیاں نے ساڑے منگن دے اندر ہی فرق ہے حضرت زکریا مسلح تے آئے نے رب کائنات دا قرآن سنیاں دے مومنان دی پہچان ہوندی ہے قرآن جدو پڑھیا جاندہ انہاں دا چہرے لہلہا جاندے نے رب دا قرآن فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمتی ربی کا عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکم
بدعائک رب شقیا۔ حضرت زکریا کھڑے ہو جاندے نے، اے مسلمانوں منگنا انجے اے طریقہ سنیا جے اولاد منگن والے آؤ۔ حضرت زکریا انج کھڑے ہوئے نے تے اپنی کمر دے پیچھے ہاتھ رکھ لے آوے تے ہاتھ رکھ کے آندے نے اللہ ہون تے اولاد دے دے، میں بڑھا ہو گیا ماں تے اپنے والا تے ہاتھ رکھ لے آؤ۔ آکھیا اللہ سونیا اے میرے جڑے والے وشتا الرأسو، رأس جڑے والا نو کیا جاندہ وشتا الرأسو شیبا، اللہ میرے وال بھی سفید ہو گئے نے، اولاد مانگ دیاں اللہ سونیا اے کر دیاں دیواراں سنجیاں لگ دیاں نے، بندے کل سب کو جو ہووے اولاد نہ ہووے تے حضرت زکریا رو رہے نے اللہ میں بڑھا ہو گیا ماں تے میرے وال سفید ہو گئے نے، اللہ ہون تے منو پتر دے دے۔ آکھیا میرے زکریا تیرا تینوں ساری زندگی گزر گئی ہے مانگ دیاں آج تیریاں اداواں سانوں پسند آ گئیاں نے، تیرا کمر تے ہاتھ رکھ کے منگنا تے تیرا والا نو ہاتھ لا کے منگنا، اے زکریا سانوں بڑا پسند آیا وے، جا اسی بیٹا دے مانگے، اسی او دا نام یحییٰ رکھ دیتا وے۔ اگلی خوش خبری سن لے میرے زکریا، اساں بیٹا بھی دینا ہے، نام میں اسا رکھنا میں، او دے سر تے اسی نبوت والیاں چھاواں میں کر دے مانگے۔ اے یارا کدی اولاد میں جو میں دیاں، اے با برکت کریاں نے میرے بادشاہ، اے ساڑے ملک پاکستان دے اندر جتنے بے اولاد نے میرے رحمان اللہ ساریاں ساڑیاں پیناں دیاں چولیاں اللہ ایسے مٹھے میوے دے نال پر دے، رب دی قسم کر بڑا سنجا لگ دارے، جدو منو اور تھام دس دیاں نے تے گال کر دیاں رو پین دیاں جے کری صاحب اولاد کوئی نہیں، اولاد دا ہونا بڑی رب دی رحمت ہوندی جے۔ اے میریاں بہنا اے دعا پڑھیا کرو نا، رب حب لی من الصالحین، اللہ اولاد دیویں تھے ربا نیک دیویں، اے دعا کسرت نال بود والے دن زہر تو اثر دے ویلے دے دران، اے دعا ہاتھ چک کے منگیا کر رب حب لی من الصالحین۔ اور جننے میں نبی آئے نے اینا سارے آنے دعاواں اور رب دے سامنے کیتیاں نے، اللہ تو علاوہ اولاد دین والا اس دنیا دے اندر کوئی نہیں دے۔ اپنا عقیدہ ٹھیک رکھیا جے، اگلی گل سنیا جے دارا فرمایا اللہ اولاد دے تے اے دی اسلام دے مطابق اے دا سونا نام رکھنا میں، اور نام رکھن تو بعد آقا فرمان دینے بہترے وے 7 دنوں بعد اس بچے دا عقیقہ کر دیتا جاوے، اور جدو عقیقہ ہو جاوے اللہ آن والیاں ازمیشم تو مفود کر لیندہ نے، پھر تربیت اولاد دی اس انداز نال کرنی ہے۔ آمیر ابیرہ منو یاد آیا، حضرات توجہ کرنا دارا، حضرت امام بیداوی رحمت اللہ علیہ، اور ایک وقت دے بڑے بڑے امام گزرے نے، امام ربیہ رحمت اللہ علیہ، اللہ جتھے لیٹے نے قبر نو جنت دا باغ بنا دے وے۔ حضرت امام ربیہ نام دے والد دا نام حضرت عبد الرحمن الفروغ نام ہے، انج اپنی بیوی نو سامنے بٹھایا تے چاند درم و دینار ہاتھ دی تلی تے رکھ دیتے نے، تے عبد الرحمن فروغ کہنا وے اللہ والیے میں تجارت تے جا رہا ماں، میں سفر تے جا رہا ماں، تے جڑا بندہ سفر تے نکل داوے او دیاں واپسیاں دا پتہ نہیں جے ہونا، اے سفر والا معاملہ ایسا ہوندہ وے۔ آمیر ابیرہ جدو سفر دا آغاز کرنا میں نا، اے دعا پڑھیا کر سبحان اللذی سخر لنا ہادا وما کننا لہو مقرنین وإنا الى ربنا
یعلم الکالبون، اے دعا پڑھ کے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ اور یارو سفر دے دوران پتہ نہیں جے ہوندہ منزل آؤنی آنے کے نہیں آؤنی آ سفر دے دوران اللہ پاک دا ذکر کر کے نکلیا کرنا۔ عبد الرحمن فروغ تیار ہویا تے انہیں سامان ہاتھ دے اندر پکڑ لے آوے تے کہندہ اللہ والیے اے پیسے رکھ لیتے میں ایک درہم دا حساب لوانگا، اے جدوں میں واپس آوانگا نا سفر دو تے امیدہ لگی آنے تے بچی یا بچے دی پدیش دا ویلاوے تے خامد کہندہ بیٹا ہووے یا بیٹی ہووے انہوں رب دے دین والے پاسے لا دیویں۔ اے اولاد دی تربیت دے اندر اے بڑا اہم واقعہ سنیا دے بڑی محبت نال، اے باپ ٹر گیا سفران تے دے پیچھو اللہ پاک نے انہوں چان جیا ایک بیٹا متاو فرما دیتا وے، اے بیٹا دیتا وے تے مانا اپنے بیٹے دے سامنے کدی نماز پڑھ دیئے تے کدی ماں قرآن پڑھ دیئے۔ اے میری بہنا اے اولاد دی تربیت دے اندر سب نالو حق زیادہ ماں دا ہوندہ رے، اے جڑی ماں دی گود نا اے گود ماں دی درس گاہ پہلی اے جتھو زندگی دا نصب العین بن دائے، اے ماں دی گود جیڑی اے پہلی یونیورسٹی ہوندی رے، اے ماں دی گود جیڑی اے پہلا مدرسہ ہوندی رے، اے گود ماں دی درس گاہ پہلی اے جتھو زندگی دا نصب العین بن دائے، اے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی تے پتر بھی امام حسین بن دائے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات باپ ٹر گیا وے تے اللہ نے بیٹا متا فرمایا وے تے ماں کدی نماز پڑھ دیئے تے کدی اپنے بیٹے دے سامنے قرآن دیاں تلاوتاں کر دیئے۔ اے وقت گزرے آوے تے بچہ اپنی ماں دے نال ایک ویلا رات دا ویلا وے، ماں تہجد دے اندر رو رہی ہے تے اے بچہ چلدا اپنی ماں دے نال آ کے کھڑا ہو گیا وے، اے جویں بیندہ مانو تے اوویں حرکات کردا ہویا نظر آوندا وے۔ اے جدوں نماز تو فارغ ہوئی ہے تے اپنے بیٹے نو سینے نال لا لیا وے، اے پہلی دفعہ بچاؤ جدوں بسم اللہ پڑھدا جے ماں باپ خوش ہو جاندے نے، جدوں پہلی دفعہ کامیاب ہوئے تے ماں باپ خوش ہو جاندے نے۔ اے ویسے تے ماں پہ ساری زندگی اے ہوئی دعاواں کر دینے اللہ ساڑی اولاد نو نیک کر دے میں، اللہ پیارے لوگاں دی صحبت گولوں بچا لویں۔ اے جو ماں دے نال کھڑا ہویا وے تے ماں دیاں کھامبر سگئیاں خوشی اندر آنسوਆਂ دیاں لڑیاں چل پئیاں نے۔ میرے ابیرہ تے جدوں قرآن کھولیا وے تے ماں دے نال نالی قرآن پڑھنا شروع کر دیتا وے، اور تھوڑی عمر ہوئی مدرسے اندر داخل کروایا تے نبی علیہ السلام دیاں حدیثاں پڑھائیاں نے۔ اور وقت ایسا آیا اے بچے نے قرآن حفظ کر لیا وے، اور لوگوں میرے آقا فرمان دینے خیرکم من تعلم القرآن وعلمہ، اور دنیا دے اندر بہتر ہوئے اور جڑا قرآن پڑھ داویے تے قرآن پڑھام داویے۔ اے مسلمانوں اے جڑے قرآن پڑھان والے لوگ نے نبی علیہ السلام نے فرمایا اے سب نالوں بہتر ہوندے نے۔ اے تھے میں ایک پیغام دینا چاہنا ماں، اے ساڑی جڑی ہے ساڑے ملک پاکستان دے اندر مریم نواز صاحبہ نے چاند دن پہلے اعلان کیتا وے جتنے علماء تے مدرسیاں دے اندر قرآن پڑھان والے لوگ نے میں 25,000 مہینہ انعام دی خدمت کرانگی۔ میرے ابیرہ پچھلے جمعے دے اندر میں نے ایک قاری صاحب نے گل سنائی تے آمدے نے حضرت جی میں
اپلائی کیتا وے اج پہلی دفعہ او پیسے آئے نا تے مسجد دی انتظامیہ کہندی ہے جڑی تنخواہ مل دیئے او دے وچوں 50,000 کٹ کے جڑے اتلے پیسے نے مولانا نو دیتے جان گے اے نانا مسجد دی انتظامیہ نو میں پیغام دینا چاہنا وا اے انج نہیں کرنا اپنے خطیبہ نال انج نہیں کرنا اپنے امام نال پیچھے نماز پڑھے اپنے امام دے تے او دے خلاف تو پروپوگنڈا انج دیاں گلاں کریں اے خطبہ جمعہ سنے تے او دے خلاف انج دیاں گلاں کریں اے نانا مسلمانوں جے رب نے توانو اے منصب عطا فرمایا اے مذہب دے صدر ساڑیاں گلتیاں نے اسا بے نماز مسجدام دے صدر بنائے نے اے داڑی مننے اسا مسجدام دے صدر بنائے نے پیسہ وے کہ مسجدام دے صدر بنان والی ایسی انتظامیاں اے سمجھ دینے کہ ہم جڑا مولوی کاری خطیب جیڑا وے اے ساڑا نوکر خطیبہ نے اپنی عزت کاریاں نے خود کام کیتی ہے اے ہو جے لوگاں دین ورگو جے لوگاں نو مسلط کر کے میں پیغام دینا چاہنا وا جے رب نے نبی پاک نے انہاں نو عزت دیتی ہے اللہ دے قرآن دی وجہ تو عزت تے انہاں دا حیا کریا کر ایویں انہاں دے خلاف انتظامیہ دے اندر ایک بندہ بھی غلط ہووے اور ساری انتظامیہ دا بیرا گھر کر کے رکھ دیندہ دے اے مسجد دا انتظام سنبھالنا اے اللہ والے ہم دا کام ہوندہ دے اے اللہ پاک دے چنیدہ بندے ہوندے دے ایویں علماء تے ظلم نہ کریا کر ایویں اپنے کاری تے خطیبان تے مدرسان دے سامنے ایویں دیاں گلام نہ کریا کر میرے ابیرہ اللہ دعا کرو اللہ ساڑیاں مسجد دیاں دنیا انتظامیاں نے اللہ انہوں ہدایت نصیب فرمائے ایک بندہ ایسا ضرور ہوندہ دے جڑا پورے نظام دا بیرا غرق کر کے رکھ دیندہ اللہ ایسے لوگاں نو ہدایت نصیب فرمائے گل کرن اندر توجہ کرنا دانا گل لمبی ہو گئی سنیا دے عبدالرحمن فروغ دا بیٹا وے آج وقت آیا اللہ پاک نے قرآن قاری قرآن بنا دیتا وے انہیں حدیثاں پڑھیاں نے میرے ابیرہ اللہ پاک نے عزت عطا کر دیتیاں نے جدو رب نے عزت دیتی ہے نا میرے ابیرہ وقت گزر گیا ماں دی تربیت وقت گزر گیا وے تے ایک دن ایسا آیا دیاں ازانہ دا بیلا ہو گیا وے تے جڑی محلے دے اندر مسجد انہاں نے آکھیا امام ربیع ایتھے نمازاں پڑھایا کر تے ایتھے خطبہ تے حدیثاں سنایا کر اور جڑے حدیثاں پڑھ دینے اور جڑے کالا کالا رسول اللہ پڑھ دینے اللہ پاک دے انہاں لوگاں تے بڑے احسان ہوندے رے اے بڑے لوگ اللہ دے قریب ہوندے رے انہاں نے نمازاں شروع کی دیاں نے ایک وقت ایسا آیا انہاں دا باپ رات دیاں تاریخیاں دے اندر اس علاقے دے اندر آیا آکے دروازہ کھڑکایا وے تے انہاں دی بیوی نے دروازہ کھولے آوے آندھی من دا کلباب کون آیا فرمایا میں تیرے سر دا تاج آج کئی سالام دا سفرام تے گیا واپس آیا وہاں دروازہ کھولے آؤ رام دا ویلہ تے آمدہ اللہ والی بیٹھ جاؤ او درما دینارم دا حساب دینا آندھی میرے سر دے تاج فجر دیا ازانم دا ویلہ ہون والا وے جاؤ نماز پڑھ کے آو تے میں سارا حساب توانو دینی آؤ اے مسجد دے اندر ادان ہوئیے اے مسجد اندر آیا تے وضو کر لے آوے تے صفحہ دے اندر کھڑاوے ایک سونے چہرے والا آیا تے آکے مسلح تے کھڑا ہو گیا وے انہیں نماز پڑھانی شروع کر دیتی ہے اور نماز پڑھا رہے آوے الحمدللہ رب العالمین
الدین الرحمن الرحیم مالک یوم الدین۔ انہیں سورت فاتحہ پڑھیے تے رب دے قرآن دیاں تلاوتاں کردہ جا رہا وے۔ عبد الرحمن فروغ جیڑا وے اس صفحہ دے اندر جنہیں لوگ نے قرآن سن دینے تے اکھام دروں چھم چھم آنسو پہ بہان دینے۔ جدو کئی بندے ایسے نے جنہاں نو ترجمے دی سمجھ ہوں دیئے تے انام دیاں اکھاں ڈول جان دیاں نے ایک قرآن پیا پڑھ داوے۔ عبد الرحمن روئی جان داوے نماز تو فارغ ہویا تے نے میرے نبی دیاں حدیثاں سنانیاں شروع کر دیتیاں نے۔ روئی جان دا تے کسے بزرگ نو کہیں داوے آمدہ گال سننا اے جنہیں نماز پڑھائیے اے کون ہے، اے دا باپ کون ہے تے اے دی ماں کون ہے۔ میرے ابیرہ کسے دسن والے نے آکھیا اے دا باپ سفرام تے گیا تے اے دی ماں تے اس اے بیٹا پنڈ دے اندر رہندے نے۔ میرے ابیرہ جدو ایک گلہ ہویا عبد الرحمن رومدہ ہویا واپس آیا دروازہ کھڑکایا وے اے ہوئی نوجوان دروازے تے آیا تے آکے کہیں دا تُسی کون ہو؟ کہن لگا اے میرا کار تو کون ہے؟ آمدہ نہیں اے تھے ماں میری رہی دیئے تھے میں رہی ناما تے پیچھے ماں آوازان دے کے آم دیئے اے واپس آجا اے ربیہ تینوں پتہ نہیں یہی تیرا باپ ہے اور جدے بارے میں نو پوچھ کے رویا کردہ سا اماں میرا بابا کدوں آوے گا میرا ابو کدوں آوے گا اے لوگو اے رمضان دا مہینہ تھے اگے عید الفطر دا جدوں دن قریب آئے گا تے بڑے بڑے بچے رو کے اپنی اماں نوے سوال کرنگے اماں ساڑا بابا کدوں آئے گا اینا یتیمانو نہیں جے پتا اینا دا باپ قبر دے اندر ٹور گیا وے اور جتھے جان دا رستہ ہندہ وے آن دا نہیں جے ہندہ اے ہتھی دفن جنانو کریے تے لتھیے آس اونا دی اے بچھڑ گیام دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی اے میری مجلس اندر جنہ دے اے پیارے محبت کرنے والے ایسے دنیا تو چلے گے اے سفران تو بندے لوٹ آؤندے رے اور لوگوں بار دے ملکان جو واپس آ جام دے رے اے جڑے موت دے سفر تے ٹور جام دے رے اور جڑے قبران والے پاسے ٹور پہندے نے اور نام دیاں واپسیاں دے ٹکٹ موک جام دے رے اے شام پئی تے ڈیگر ویلا تے پنچھی کرانو آئے او نہیں آئے یار محمد جنہیں ہتھا نال دفنائے میرے ابیرہ سنیا دے بڑی محبت نال انہیں اپنے واقعہ میرے پترہ تیرا باپ سفران تو واپس آیا عبد الرحمن فروغ نو پتہ چلے آؤ اے ہوئی میرا بیٹا تے اپنے پتر نو سینے لا کے نالے خوش ہوندہ تھے نالے روئی جاندہ وے اے مسلمانوں اے جدو رمضان دا مہینہ ہوندہ وے نا اے جدو پتر مسلے تے کھڑا ہوئے تے باپ پیچھے ہوئے تے باپ دی خوشی دی امتحا ہوندی رے اے ماں باپ دی زندگی دے اندر اللہ اولاد نو ممبر و محراب دا وارث بنا دے وے اے نبی دے مسلے دا وارث بنا دے وے اے ماں باپ تے رب دا شکر ادا کر دے رے رب دے سامنے رو رو کے اپنے پتر دیاں تندرستی دیاں دعاواں کر دے رے اے ماں باپ دے سامنے رو رو کے اپنے پتر دیاں حفاظتاں دیاں دعاواں مانگ دے رے اے میں ویکھیا میں اپنی مانو رات نو جدوں بھی میں اونا نکل دیاں اے ہوئی دعاواں کر دیاں نے اللہ حفاظتاں کری اے ماں باپ زندہ ہوون تے اولاد نو کنڈا بھی نہیں جے چبن دین دے حضرات گل مکھ گئی سنیاں دے دارا اے اولاد جیڑیے اے ماں باپ نو چاہی دا تربیت اس انداز دے نال ہوئے آج ساڑا بیٹا اٹھ گئے پہلی دفعہ کوئی گال کٹ دے وے نا تے ماں کہیں دیو ویکھو میرے پتر نے آج ایٹی وڈی گال
گال کڈی جے نہ میری بہنا اپنی اولاد دی تربیت اسلام دے مطابق کریا کر میرے آقا علیہ السلام نے فرمایا عبداللہ اور عبد الرحمن اے نام اللہ پاک نو بھی پسند نے نبی پاک علیہ السلام نو بھی پسند نے جے بہتر بے نام رکھے آ جائے پھر اسلام دے مطابق تربیت کیتی جائے اپنے گھر دے اندر اور جے میں ماں باپ دا کردار ہوندہ باپ جھوٹا ہوئے گا بیٹا اپنے باپ نو دیکھ دیکھ کے جھوٹ بولے گا کاروبار تے بندہ جا کے باپ دو نمبری کرے گا پتر ویندا پہ ہے او تینوں ویکھ کے تینوں نقل کرے گا اپنی اولاد دے سامنے قرآن پڑھیا کر اپنی اولاد دے سامنے نماز پڑھیا کر حضرت حافظ عبدالمنان راسک صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے فرماندے نے ایک دن نا ساڑھے فیصل آباد دے اندر کراچیوں ایک بندہ اپنی بیٹی دا رشتہ ویکھن واسطے فیصل آباد دی مسجد دے اندر پہنچیا فجر دا ویلا تے آکے انہیں اعلان کیتا نماز پڑھ کے کہ میں فلاں بندے نو ملنا ہے وہ باپ جلدی نال کھڑا ہو گیا آندہ میں ہی ہاں جی انہاں کیا تو اڈا بیٹا کی تھے وے فجر دا ٹائم ہے انہاں کیا گھر ستا ہے باسو سردی زیادہ سی پانی ٹھنڈا ہے پتر میرا کارے آندہ ٹھیک ہے میں واپس جا رہا تو اپنے بیٹے دی تربیت انج کیتی ہے جڑا فجر دی اذان دی حیا کر کے مسجد اندر نہیں آیا تے میری بیٹی دی زندگی اندر حیا کیویں کرے گا او دے نال محبت احترام عزت کیویں کرے گا او لوگو اپنی اولاد دی تربیت کر اللہ دی قسم فیصلہ باب دا ایک بندہ فوت ہویا ہے میں او دا نام نہیں لینا میں کافی دفعہ او دے کل گیا او جمعہ پڑھن والا ساری زندگی شاید ایک جمعہ بھی انہیں قدام نہ کیتا ہوئے جمعہ پڑھ دیاں سار سیلمے دے اندر جڑے ایکٹر نے انہاں نو خرید کے پیسے ہم دے عبد انہاں نو سامنے کھلار کے جگتا گانے مجرے ہم دینے وہ جڑا منافع ہم دے پھر وہ پیسے اپنے کور رکھ دے وہ بندہ پچھلے دنوں فوت ہویا ہے تو میں وہ دے بیٹے نو فون کیتا میں کہا کتھے میں آندہ کاری صاحب یہ نہ پوچھے آجے میں کہا 10 آندہ میں جمعہ پڑھ کے آیا کاری احمد حسن ساجد صاحب پیچھے اللہ دی قسم باوضو کھڑا اندر کاری صاحب میں جمعہ پڑھ کے آیا تو میں نے کسی ساتھی نے دسیا کہ جمعہ پڑھ دیا سار جتھے دا باپ سیلمے دے اندر بیٹھیا کردہ سی یہ اتھے جا کے ہی بیٹھ دائے ہوئے اپنی زندگی اندر اولاد دی تربیت ایک بندہ کہنے لگا کہ جن پاکستان اندر مساجد دے اندر ٹھنڈے کولران دے پانی لگن گے ٹھنڈا کولر لگے گا میں لگواواں گا انہیں لگوایا پورے پاکستان اندر ایک شیخ پورے دی مسجد دے اندر وہ دی رہائش بھی ہوتے ہوئے کئی سالہ تو بعد واپس آیا مسجد دے اندر کولر لگا تو انہاں کہا کنے لگوایا ہے انہاں کہا تساں لگوایا ہے انہاں کہا میں تے نہیں لگوایا میں تے واپس ہون آیا انہاں کہا تو اڈا بیٹا کھڑا سی بیٹے نو پوچھیا انہاں کہا بابا تساں ہر پاسے لگوا دیتا اپنے ماں باپ والو تے میں جڑا خرچہ ملدا سی میں تواڈے والوں اے کولر لگوا دیتا زندگی دے اندر اے بچے نوٹ کر دے جے اداواں اور مینوں یاد آیا حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ ایک دن ایسا ہے مدرسے جا رہے نے تے ماں نے بٹھا کے ایک تربیت کی تھی سنیا جے بڑی محبت نال سفر تے جا رہے نے عزیزان من آمیریا مسلمان ویراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ شیخ عبدالقادر جیلانی تربیت ہووے انج دی نکلے نے سفر تے جا رہے نے تے رستے دے اندر ماں نے تربیت کی تھی فرمایا میرے بیٹے ایک گل یاد رکھی راؤ جدوں سفر تے جانا میں رستے دے اندر طوفان میں آ جاوے تیری زبان دے اندروں جھوٹ نہیں نکلنا چاہیے اے میری وصیت یاد رکھیں جھوٹ نہیں بولنا میرے ابیرہ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نکلے نے اے جنگل بیابانے تھے کئی لوگ نالے ایک کافلہ تیار ہو کے جا رہے آوے کئی لوگ اس کافلے دے اندر موجود نے رستے دے اندر اے ڈاکو آنے کیرا پالیا جو کچھ ہے جے سامنے
سامنے رکھو نا اے سارا مال دے دیتا گیا وے تے شیخ عبدالقادر جیلانی نو کہندے نے آندے نے اسی جا رہے ہیں کسے کل کچھ ہے تے دے دو میرے ابیرا اے شیخ صاحب نے اپنی اندر والی قمیض دے اندر بھی ایک جیب لگوان دے سن انہیں اندر جیب دے اندر ہاتھ پایا تے اشرفیاں رکھ دیتیاں نے ڈاکو دی تلی تے رکھ کے آمدے نے آلو لے جاؤ تے ڈاکو آمدہ سردار کہندہ میں آمدہ تو جھوٹ بول دیندہ تے اے بچ جانیاں سن شیخ عبدالقادر جیلانی دیاں اکھاں برس گئیاں نے تے رو کے آمدے نے نانا مینو اینا اشرفیاں دی لوڑ کوئی نہیں میں جدوں کرو نکلے آسانا تے میری ماں نے میری تربیت کی تیزی میرے پترا رستے دے اندر جھوٹ نہیں بولنا جدوں میں بولنا میں سچ بولنا میں اے مسلمانوں گل گل تے جھوٹ بولن والے آؤ اے تواڈے بارے قرآن کہندا وے لعنت اللہ علی الکاذبین جڑا بندہ جھوٹا ہوندا نے او دے تے اللہ دی لعنت ہوندی جے اے گل گل تے غلط بیانیاں گل گل تے جھوٹ بولن والے آؤ زندگی دے اندر سچا بنائے گا اور اللہ تیرے رستے آسان کر دے گا ایک جھوٹ دی وجہ تو ہزاراں جھوٹ بولنے پیندے نے ایک سچ چھپام دی خاطر کروڑا بندے نو جھوٹ بولنے پیندے نے جدوں بھی بولنا میں سچ بولنا قرآن کہہ رہے آوے آکھے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا فرمایا ایمان والیو جدوں بھی بولنا میں سچ بولیا کرو حق گل کریا کرو سچی گل کریا کرو میرے ابیرا امام شیخ عبدالقادر جیلانی دی گل سنیے اے ڈاکو آمدہ سردار جیڑا وے انہیں سارا مال اس کافلے والے انو واپس کر دیتا ہوئے آمدہ لے جاؤ اپنا مال تے رو پہ آؤ آمدہ ہائے کاش ساڑی آج زندگی دے اندر ماں زندہ ہوندی تے ساڑی بھی تربیت کر دی اسی تے اپنی ماں دا کدی سایہ تک نہیں ویکھے آؤ اسی تے اپنی ماں دی اگوش دے اندر آجے آئے سن ساڑی اممہ دنیا تو چلی گئی سی ساڑی آج ماں زندہ ہوندی تے ساڑی تربیت ہوندی تے اسی ڈاکے نہ مار دے یارو میں تے اکثر ویکھے آجے ماں باپ بچپن دے اندر ٹور جاول تے اے جڑا بچہ جوان ہوندا جے نا کئیاں نو بولنا ہی نہیں جے ہوندا کئی بول دینے تے سخت بول لیندے نے کوئی یتیم نظر آوے سختی کرم تو پہلا ہو سکدا وے انہیں اپنی ماں دی گود نو ویکھیا نہ ہووے انہیں ماں دے کولوں تربیتاں حاصل کیتیاں نہ ہوون میرے ابیرا میں بار بار کہنا گود ماں دی درس گا پہلی جتھو زندگی دا نصب العین بندا وے میرے ابیرا اے ڈاکو آمدہ سردار رو پہ آؤ تے آمدہ آج تو بعد اساں توبہ کر لئیے آج تو بعد اسی ڈاکے نہیں مارانگے میرے ابیرا تربیت زندگی اندر کریا کر آخری گل سنیا نے ایک بچہ وے اپنے گھر دے اندر زندگی دے ایام پہ بسر کردہ نوجوانوں زندگی اندر جمیں کرنا میں اومیں پڑھنا میں گل بزرگ دی سنیا دے داراؤ نوجوان دا نکاح ہویا وے نکاح ہون تو بعد نا اللہ پاک نے نو بچے عطا فرمائے نے جدو بچے پیدا ہوئے نے تے اے دا باپ بڑھا ہو گیا وے تے دی بیوی کہیں دی گل سنوے انو علیحدہ کر دے یا سانو علیحدہ کر دے اندر ہر ویلے کھنگ دا رہندہ وے ہر ویلے تھوک دا رہندہ وے انو سیر تے کر دے میرے ابیرا انہیں اپنے باپ نو لے جا کے نا انہیں اولڈ ہوس دے اندر بٹھا دیتا وے اندر بابا آخری زندگی دے ایام میں تھے گزارنے نے
نے میرے ابیرا کئی سال گزرے نے ایک لیٹر ملے آوے نا اے جڑا چھڑ کے آیا اے دے بیٹے نے او لیٹر کھول کے پڑے آوے آندہ پترا اے اولڈ ہاؤس دے اندر گرمی بڑی شدت والیا میرے مرن تو پہلا ایتھے پکھا لگوا دے میرے ابیرا جدوں اے بابا آخری ویلا آیا تے اے بابا مر جاندہ فوت ہو جاندہ وے جدوں باپ تے بیٹا گئے نے جا کے ویکھے آوے او تھے کلے ایک کمرے دے اندر ایک پکھا لگا ہویا وے آندہ اے پکھا کنے لگوایا وے کسے دسن والے نے آکھیا اے تو ہی لگوایا آندہ میں نہیں لگوایا تے جڑا پتر نہ بول پیا اے سنیا دے گال توڑے دل دے اندر اتر جاوے گی بیٹا بولیا آندہ بابا جی اے پکھا میں لگوایا سیے تھے میرے آم نے آکھیا میری زندگی تے مک گئی ہے اے ہون پکھا لگوا دے تے آمدہ پترا منو گال دی سمجھ نہیں آئی آمدہ بابا میں اس وجہ تو لگوایا اے دادا میرا تے ٹور گیا میں توانو جدوں جوان ہوواں میں توانو ایتھے چھڑ کے جانا میں تسی توانو کتے گرمی نہ لگ جاوے یارا اپنی اولاد دے سامنے اے ماں باپ دیاں گستاخیاں کریں تے تیری اولاد نے اٹھ کے تیری عزت نہیں کرنی تیرا احترام نہیں کرنا وال تم بے دی ٹوری ہوندی تے اثر ہوندا وچ بیاں جو کر دے ماں پیو لوگو اوہو کر دے پتر تیاں آج ماں باپ نو دکھ دین والے اوہی نوجوان نے جنہاں دی زندگی اندر تربیت نہیں ہوئی میں والدین نو ایک پیغام دینا چاہنا آج دے خطبہ جمعہ دا جڑا میسج ہے حضرات ساڑھے ماں باپ اپنی اولاد دی تربیت کرم دی بجائے حضرات آج بچہ پریشان کر دے انہوں شیوہ والے کارٹون لگوا کے دے دیتا جام دے اور جویں حرکات دیکھ دا ہے اے پچھلے دنام دے اندر اے پاپ جی بچے کھیڑ دے ایک بچے نے بیٹ اٹھایا اے جنہوں بلہ کیا جام دے اور جویں دیکھے اپنی ماں دے سر دے اندر مارے حضرات قومے دے اندر چلی گئی اور جویں اولاد اپنے ماں باپ نو دیکھ دیئے زندگی دے اندر میرے مصطفیٰ دا فرمان ہے اے 3 حدیثاں پلے بننے آگے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا اے بچہ جدو 7 سال دا ہو جاوے انہوں نماز دی دعوت دیتی جاوے اگر نماز نہیں پڑھ دا 10 سال دی عمر دے اندر اے دیتے سختی کر کے مسجد دے اندر لے جایا جاوے اے ساڑھے واسطے بہت بڑا علمیہ ہے جیڑا بچہ ساڑھا صحیح ذہین ہوندہ انہوں یونیورسٹیاں دا رخ کروا دینے انہوں کالجاں دا رخ کروا دینے انہوں MNA تے FA کروانا شروع کر دینے جیڑا بچہ صحیح پڑھن جوگا نہیں انہوں مسجد دے اندر مدرسے داخل کروا دینے اور ٹھیک ہے دنیا دی تعلیم ہونی چاہی دیئے دنیا دی تعلیم دے نال اور قرآن بھی اپنے بچیاں پڑھایا کر نبی دیاں حدیثاں بھی اپنی اولاد نو بڑھایا کر فیصلہ باب دے اندر چند دن پہلے ایک بندہ فوت ہویا او دا بیٹا جنازے دے اندر کھڑا ہے کاری صاحب نے پوچھیا جنازہ پڑھے آئی اندہ پڑھ لیا لیکن بد قسمتی ایسی ہے اندہ کاری صاحب میں بڑی ڈگریاں حاصل کی دیاں نے آج میں نو اپنی زندگی تے افسوس ہو رہا ہے میرے باپ دی میت پئیے رب دی قسم میں نو ایک دعا بھی یاد نہیں میں کی پڑھ کے اپنے باپ واسطے دعا کراں میں کیڑیاں دعاں اپنے باپ دی بخشش واسطے کراں زندگی دے اندر تو بڑیاں یونیورسٹیاں دے سبق اپنی اولاد نو پڑھا دیتے نے قرآن والے پاسے لے کے جدو مر جائیں گا تیری اولاد نماز قرآن پڑھے گی اللہ تیری زندگی دے گناہاں نو معاف کر دے گا میرے آقا فرماتے نے جنتی جنت اندر جان کے تے انہاں دے درجے بلند ہو جان گے
تے وہ کہن گے اللہ اے ساڈے درجے بلند کیوں ہو رہے نے؟ فرمایا جڑی اولاد دی تربیت کر کے زمین تے چھڑ کے آئے ہیں، تیری اولاد قرآن پڑھن والی نماز پڑھ کے تیرے واسطے دعا کر رہی ہے، اللہ نے جنت دے اندر درجیاں نو بلند کر دیتا ہے۔ وہ لوگوں مرن تو پہلا اپنی اولاد نو قرآن پڑھا دے، اپنی اولاد نو نبی دیاں حدیثہ پڑھا دے، تربیت چنگی کریں گا تیری اولاد تیری زندگی دے اندر بھی ادب کرے گی، اور تیرے مرن تو بعد جدوں تیریاں بچیاں تے بچیاں نے تہجد دے ویلے رب دے سامنے نب پڑھ کے جدوں دعا کرنی ہے، اللہ انہاں بچیاں دے ہتھاں اٹھایاں نو ویکھ کے تیری قبر نو روشن کر دے گا، تیری قبر نو نور نال منور کر دے گا۔ ساڈے معاشرے دے اندر اولاد دی تربیت دا بڑا کردار ہے، ماں باپ نو چاہیے اسلام دے مطابق اپنی اولاد دی تربیت کیتی جائے۔ اللہ کے دعا ہے اللہ ساڈیاں اولاداں نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا دے وے۔ اے دعا اپنی اولاد واسطے پڑھیا کرو، ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اے میرے پروردگار اللہ میں دعا کر رہا ہاں میری بیویاں نو میری اولاد نو میری اکھاں دی ٹھنڈک بنا دے، زندگی اندر اے دعا کریا کر۔ اللہ کے دعا ہے اللہ صحیح معنیاں دے اندر اپنے قرآن و سنت دے چلم دی توفیق عطا فرمائے، اپنے اولاد دی اللہ صحیح تربیت اسلام دے مطابق کرم دی اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔